یا الہ العالمین کلی بیماراں نو شفا عطا فرما یا اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما یا اللہ بے ہدایتاں نو ہدایت عطا فرما اللہ بے ایماناں نو ایمان دی دولت نصیب فرما یا الہ العالمین بے روزگاراں نو روزگار عطا فرما اللہ تنگ دستیاں نو فراغ دس فرما یا اللہ بے اولاداں نو نیک اولاد عطا فرما اللہ اسا سنیا ہے قبر وچ سرکار نے تشریف لے آنا ہے یا اللہ جدو اسی قبر وچ جائیے اللہ سانو اپنے آقا نو پہچانن والیاں نظراں عطا فرما چھڈی یا اللہ جویں دنیا تے ساڈے گناہاں تے پردے پونا ہے اللہ ایک گناہ میرا ماں پیو ویکھ تے دیوے دیس نکالا پر لکھ گناہ میرا اللہ ویکھے لکھ گناہ میرا اللہ ویکھے تے پردے پاون والا مولا کریم اسی گناہ کرنے لیکن اللہ تیریاں رحمتاں دیاں چادراں ساڈے گناہاں نو ڈھکی جاندیاں نے مولا نے کی نہیں کیتی بے شک ہاں مجرم پر امتی یار دا سمجھ کے امتی یار دا سمجھ کے بری کر دے تینوں تیری مختاری دا واسطہ ہی سب دی کھوٹی تقدیر نو کھری کر دے اے اللہ کل قیامت والے دن جویں ساڈے گناہاں تے دنیا دے پردے پوندا ہے اللہ دنیا تے لاجا رکھدا ہے اللہ اس پرے میدان وچ مولا سانو رسوا نہ کر دئی اللہ ساڈے گناہاں نو معاف فرما دے